ایسے علاقے نواز شریف نہیں آیا ہونا کہ آیا، لیکن ووٹ تسی ساری زندگی انہوں دیتے کی ویکھ کے دیتے ہیں تسی؟ نہیں اپنا گٹر منہ پاؤ سارے تسی کی ویکھ کے تسی انہوں دیتے ہیں ووٹ؟ میں تو چوتھی پنجویں باری اتنے آ رہا ہوں، پھر تو انہوں سمجھانا پینا ہے ختم نبوت کا مسئلہ کیا ہوتا ہے۔ یہ کہ سمجھنا نہیں گلا انہوں نے ساری زندگی لچے لفنگ کام کیتے تے ملک لٹے، انہوں نے تو تسی کدی دلیل نہیں پوچھی، سارا لٹ کے ملک کھا گئے۔ تو مولوی خادم کے بارے کسی افواہ اڑائی جی پیسے لے رہے، ہر بندہ پوچھتا ہے کہ پیسے کس طرح لے جی؟ جس قوم کا یہ حال ہوگا انہوں کی اسی سنانیاں تقریراں تے انہاں کی سانو ووٹ دینے تے انہاں کی تے نظام مصطفیٰ لیا۔ میں منڈے نو جب دے رہے سی نا کتاباں تے میرا دل رو رہے سی کہ ملک پاکستان ہوئے تے انہاں بچے نو جیل وچ بھیج دیتا جائے، بھئی تو ختم نبوت دی گل کیوں کیتی؟ تے پھر وہ کہن اسی عاشق رسول بھی ہاں تے تسی پھر مر کے انہاں نو ووٹ بھی دیو تے انہاں دی گلاں بھی تسی سنو تے ساڈے مولویاں ایسی مولوی سن جڑے فیض آباد چلے گئے، اور کوئی جا کے وکھائے مینوں۔ ہاں خالص مولوی سن، ہاں خالص جڑے چٹائیاں تے بیٹھ کے اسی پڑھیا، ہاں جی بالکل، جنہوں بھی سکول دی ہوا لگی وہ معاہدے کرنا، ہاں جانا نہیں دیندا، وہ گلاں کرنا، ہاں گلاں اسی نہیں کیتیاں، اسی عملاً اتھے جا کے کام کیتا ہے۔ ہاں جی کیوں جی؟ یہ قیامت تک مولوی کر سکتا۔ علامہ فضل خیر آبادی اپنے مونج دا لباس پا کے تے سپ جے زہر جا پانی پی کے تے تمبے جی جناب روٹی کھا کے پھر مٹی دے ٹوکرے چاہ کے مٹی دے کالا پانی اوتھے جزیرہ انڈومین کالے پانی وچ پھر جناب ناتا پڑھ دے سن فدایت محمدن خیر البرایا۔ تسی کی سمجھدے ہو فضل حق ڈر گیا؟ نہ اس حالت جی فضل حق ہوے جڑا رسول اللہ تے ہن بھی قربان ہے۔ کیوں جی؟ جڑے اج سانو دین دے سبق دینے انہاں دے وڈے انگریزاں دے کتے نوا رہے سن کہ مسلماناں دیاں مخبریاں کر کے ایڈیاں وڈیاں وڈیاں جائیداداں لے رہے سن، تے جس ویلے ساڈے فقیر کالے پانی کھڑے ہو کے تے رسول اللہ دی عزت تے پہرا دے رہے سن۔ اس واسطے اپنے آپ نو کچھ بدلو۔ تقریراں بڑیاں ہو گئیاں، ہاں تقریراں ہن بہت ہو گئیاں، ہن پرچی دی گل کرو، ہاں ہر بندہ کہے جی پرچی حضور دی ختم نبوت دی، بس سارے کام جناب اسی جنازے بھی اسی پڑھائیے، ختم بھی اسی پڑھیے، نکاح بھی اسی پڑھیے، کنج بانگا بھی اسی دئیے، مسیطہ اذانہ بھی اسی دئیے، ختم درود بھی تواڈے اسی پڑھیے، سارے کام تے مڑ کے کہندے جی جڑا اسمبلی وچ جڑا آیا صادق بہنا چاہیے۔ اسمبلی تسی او بندے بھیجے جنہاں نوں حضور دی ختم نبوت دا بھی احساس نہ ہویا۔ بس کرو، بڑی ہو گئی ہن، بس اپنے کان بند کر دیو، ہر دن رات بس ایک ہی نعرہ، حضور دا دین آیا جی، دین آیا، دین آیا، دین آیا۔ اس واسطے لیو جڑے بندے گلاں سانو تو کوئی قیامت تک کسی دے بار گل کرے تے اسی تو بندے دی پہچان ہی تانوں اجے تک نہیں ہوئی، کیوں جی؟ یقین جانا حضور جس بندے سب تو حضرت حذیفہ بن یمان فرمانے سن سب تو انا کائنات چوے جنوں حق ویکھنا نظر نہ جنوں حق نظر نہ کی وہ ایڈیڈیاں ٹماٹراں جی اکھاں کی کرنیاں کہ جنہاں نوں حق بھی نظر نہ آیا کہ یار جڑے بندے بکواس بہ کے کر رہے ہیں ٹی ویاں تے انہوں نے کہنا سی جڑے پیسے لیندے وہ اپنے بندے شہید کرواندے ہوندے، جڑے پیسے لیندے وہ اپنے بچیاں دے جبڑے توڑواندے، دند توڑواندے، ایتھے گردناں وچ گولیاں کھواندے، پیٹاں وچ گولیاں تے متھے تے گولیاں، سر تے گولیاں کھواندے، تے جڑے پیسے لیندے وہ 12,000 شیل دا دھواں اپنے اندر پاندے، تے جڑے پیسے لیندے انہاں دے مقابلے 19,900 پولیس تے جناب ایف سی آندی۔ گلاں تانوں اتنی بھی سوچ فکر تہاڈیاں کوئی نہیں، تو جناب ہر بندہ سانو بھی مولانا میں تو حیا آندی ہے گلاں کردے، ہاں جی حیا آندی گلاں کردے، اسی گھر دیاں پونجیاں بھی اڑا دتیاں، ہاں جی ہاں جی سارا کچھ دے دیتا اسلام نو، اجے تینوں انہوں یقین کوئی نہیں ہے، پتر دو ہی سن، اے مولانا تو پتر اجے 10 سالہ 12 سالہ سی، انہاں دے سامنے انہوں جناب وہ گڈی توڑ کے انہوں نے کڈیا، انہوں ہاں گڈی انہوں نے توڑ کے تے وچوں کڈیا، مینوں انہوں نے قسم چک کے دسیا، میرے دل نو 1 کروڑواں حصہ بھی کھچ نہیں پئی بھئی مر جائے گا، میں کہا چلو میرے تو پہلے اے مر جائے،
اے مولانا چند جڑے لوگ یہ جی قربانیاں دے کے آئے ہون انہاں مطلب کہ رسول اللہ دی عزت ناموس تے جناب سودے بازیاں کرنیاں